استاد بھائی اگلے دوست نو سدن واسطے یہ کو بہت خوبصورت ماحول بنایا ہے. اجاز بھائی، خیرات بھائی، بھائی جان کے تو ڈاڈا میں کمزور جو سٹ میں آتے بار نہ چھوڑی. تو ڈاڈا میں کمزور جو سٹ میں آتے بار نہ چھوڑی. نمی سنگت دے واسف نشیاں ایچ مجبور وسار نہ چھوڑی. اور اتے کئی دے نادی لا کے مندی تھاں جیندیاں مار نہ چھوڑی. مینو ٹنگ کے تانگ دے نیزیاں تے اتے عید گزار نہ چھوڑی. ان دوستو تواڈی تالیاں دی گونج تشریف لے آندے جناب کاشف علی کاشو صاحب. آؤ جی کاشف علی کاشو صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. تمام حاضرین محفل نو بندہ ناچیز کاشو دی طرف محبتاں برے سلام. اور اس تو بعد عقیدتاً مشاعرہ کے شروع اس دے نا تو کردہ ہاں جو سب دا پالن ہارے، جو سب دیاں شرما رکھدا ہے نہیں کردا پردے زارا. تے نہیں سانی کوئی خالق دا ساریاں دا سردارے، جد مشکل آوے کاشو تے کر دیندا بیڑا پار. تے شک پندہ مینو چاندل پر ہجران دے سفر طویل ہیں، اے پھانے ڈول جدائیاں دے کرو ہاتھو ڈھیر ذلیل ہیں. تے مینو کاشو دے امان تیرے پہ دین دے صاف دلیل ہیں، او کدی نہیں لاپرواہی کر دے جڑے ہوں دے کون اصیل ہیں. تے ایڈا سنگ دل کافر تم ہو سے میرے ذہن گمان تے کوئی نہ، تیرے ورگا ٹھاک کے بے سمجھا پورے جہان تے کوئی نہ. تے مینو منہ دے بار جو سٹیا آئی کاشو حیوان تے کوئی نہ، تیرا ہر ایک ظلم بچائی جاما مڑ میں انسان تے کوئی نہ. تے میرے جگر تے ہجر دے بل دے بامبڑ اللہ واسطے ہون مسمار چاہ. ایڈا سنگ دل کافر تم ہو سے میرے ذہن گمان تے کوئی نہ، تیرے ورگا ٹھگ تے بے سمجھا پورے جہان تے کوئی نہ. تے مینو منہ دے بار جو سٹیا ہے کاشو حیوان تے کوئی نہ، تیرا ہر ایک ظلم بچائی جاما مڑ میں انسان تے کوئی نہ. تے میرے جگر تے ہجر دے بندے بامبڑ اللہ واسطے ہون وسما چاہ. ایک لامانس تجھا بے بساں کر کوئی تاں خوف خدا چاہ. کسے صدران دے گستان دے وچ جذبات اپنے دفنا چاہ، رلے چار دیاڑے جیمن دے سب جگڑے ذہن تو لا چاہ. تے جدو ٹرنا ہے گھر نو گھر کھاندا ہے میرا گھر ویران ہویندا ہے. سارا دن رو رو کے لنگدا ہے میرے کان مکان ہویندا ہے. میں رب دے حکم دا قائل ہاں میرے کان اعلان ہویندا ہے. نہ جوندا ہاں نہ مردا ہاں میرا انج دا آزان ہویندا ہے. تے ہمیشہ زردے آتی مالوین دن ڈلے وقت ہنڈا نہیں سکتے ہیں، بان مہندن زامن زندگی دے مڑ بھارے چاہ نہیں سکتے. اوکھے ویلے موڑیا نال موڑے اے قطن رلا نہیں سکتے، گل مقدی کاشو نسلہ تے توڑ نبھا نہیں سکتے. تے بختان دے چولے ہن نال تیرے ڈلے جدن تے سانو لو سے، ادو میں نہیں ہونا میرا چند دل پر لیکے مار زمین تے رو سے. ڈلی دیگر تے احساس ہو سی کلا جدن بھی یار کھلو سے، میں کاشو درد ہنڈا لینا ہے تو بے دیا کھاوا سے.